اوہو، پتہ نئیں اج کل دی نویں جنریشن نوں کی ہو گیا۔ اوئے ہوئے ہوئے، ایڈی ایڈی تیز موٹر سائیکل چلاندے نیں، فیر انجام جیہڑا اے اوہ بس ایکسیڈنٹ، جان چلی جاندی اے۔ ماں باپ اتوں کہندے نیں جی، ساڈا بچہ تے انج دی موٹر سائیکل چلاندا ای نئیں، ہیں؟ پر ماں باپ نوں کی پتہ ہووے کہ اوہناں دے بچے باہر جا کے کی کردے نیں۔ میں کہیا لمبو، اے لمبو۔ جی سر جی۔ بیٹا، چاہ لے آیا؟ اچھا جی، آ گیا۔ لے، لے یار۔ لو سر۔ ہاں۔ کیسی چائے؟ ہاں، چاہ بیٹا ٹھیک اے۔ اچھا لمبو، مینوں دس کہ اوہ چٹکی تے اوہ شالو نئیں آ رہے کم تے، خیر اے؟ اوہ نا جی، جیہڑا چٹکی اے نا، ہاں۔ شالو دا میاں، ہاں۔ اوہدی طبیعت بڑی خراب اے جی، اوہ بیمار اے جی کچھ وی۔ اچھا۔ ہاں جی۔ یار، توں مینوں دسیا کیوں نئیں؟ صاحب جی، معافی چاہنا، تہانوں دسنا سی، میرے ذہن چ ای نئیں رہیا۔ یار، تیرا ذہن کتھے رہندا لمبو؟ پتر، انج دی گل ہووے تے فوراً دسی دی اے۔ میں اینا پریشان ہویا کہ میں کہیا کم تے نئیں آ رہے، خیر ہووے سہی۔ لمبو پتر، گل پتہ کی اے، میں تہانوں کدی ملازم نئیں سمجھیا۔ جی، جی۔ کیونکہ تسی میرے فیملی دا حصہ ہو۔ جی صاحب جی، جی۔ لیکن انج دی گل ہووے تے دسنی چاہیدی۔ بس جی، اوہ غلطی ہو گئی اے جی، اوہ مینوں یاد نئیں رہیا۔ ہاں، چلو کوئی گل نئیں، اللہ خیر کرے ایہناں دی۔ ہاں جی۔ اوہ آ گئے جی، آ گئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آ شالو، بیٹھ۔ کی ہویا، خیر تے ہے نا؟ ہاں جی، بس آہ چٹکی دی طبیعت نئیں ٹھیک ہیگی اے، پتہ نئیں کھانسی نئیں جا رہی، میں تے بڑے ڈاکٹراں کول لے کے گئی آں۔ اوہو، تے توں ایہنوں لاہور چلڈرن ہسپتال لے جانا سی نا۔ سر جی، اوہ تے بالاں دا اے۔ بالاں دا تے ایہہ وی بال ای اے۔ نئیں، میرا مطلب اے کہ چلو کسے وڈے ہسپتال چ لے کے جانا سی نا ایہنوں۔ پتہ نئیں صاحب جی، کیہڑی کوئی چیز کھا لئی اے، ایہدے نال کھانسی وی نئیں رکدی پئی تے دل نئیں کردا منجی توں اٹھن کنے، دل کردا ستا ای رہواں۔ ایہہ سستی چڑھی پئی تے پنڈے چ پیڑاں ای بہت نیں۔ صاحب جی، کی دساں تہانوں، ساری رات نہ سوندا اے، نہ سون دیندا اے۔ کوئی گل نئیں شالو، ایہہ جیہڑی مرض ہیگی نا کھانسی دی، ایہہ بہت بھیڑی ہوندی اے۔ لیکن کوئی ایسی گل نئیں، میں وی پریشان ساں کہ میں کہہ رہیا شالو وی نئیں آ رہی تے چٹکی وی نئیں آ رہیا، خیر ہووے سہی۔ اوہ تے مینوں لمبو نے دسیا۔ لیکن انج دی گل ہووے تے تسی میرے نال شیئر کریا کرو نا، میں تہانوں کدی ملازم نئیں سمجھیا۔ صاحب جی، تے اسی وی آپدا گھر سمجھ کے کم کری گئے۔ تہاڈے لنگے لوک اس دنیا تے بہت گھٹ ہن۔ نئیں نئیں شالو، میں تہانوں کدی وی غیر نئیں سمجھیا۔ لیکن کوئی مسئلہ مسائل ہے تاں تہانوں چاہیدا نا مینوں دسنا۔ ہن کیویں آؤن ہویا؟ سر جی، اوہ ایہدی دوائی لیانی سی، تھوڑے جیہے پیسے دے دیو۔ اوہو، پیسیاں دا کیہڑا مسئلہ ہے؟ ہاں چٹکی۔ ہاں جی سر۔ پتر، کی ہو گیا تینوں؟ کیوں، کی مسئلہ ہو گیا تینوں؟ سر جی، جتھوں تک ساریاں رپورٹاں نہ کریساں، ہاں۔ تے مینوں آرام نئیں آؤندا پیا۔ بڑے ڈاکٹراں کول گیا، گولیاں کھا کھا کے نا ہن سینہ سڑدا تے اگ لگدی جسم وچ۔ لیکن شالو، توں وی ایہدا خیال رکھیا کر۔ ہاں جی، خیال تے بہت کری گئے۔ دیکھ شالو، پتہ گل کی اے؟ جی۔ ایہہ تیرا بندہ وی اے تے سمجھ لے تیرا بچہ وی اے۔ سر جی، کیہڑیاں گلاں کردے او؟ نئیں، ویسے گل کر رہے۔ شالو بہن، فکر نہ کرو، تہاڈے حصے دا کم میں ای کرن ڈیا۔ لمبو بھائی، ایہہ تے تیری مہربانی اے۔ لمبو بھائی، ایہہ تیرا احسان اے۔ ایہہ میاں تیرا میرے تے احسان اے۔ جدوں میں صحیح ہو گیا نا، توں ہفتہ آپدے گھر رہ آویں تے تیرے حصے دا کم پچھے میں کراں گا۔ ٹینشن نئیں لینی۔ صاحب جی، جدوں کی کھانسی ہوئی اے، نہ گیچی رنبا، نہ کل پتری، نہ انگن منگن، دل کردا بندہ منجی تے ای پیا رہوے۔ اتنی طبیعت خراب اے۔ چلو کوئی گل نئیں چٹکی، اللہ شفا دے گا۔ تے ہاں شالو، اپنا ڈاکٹر نے کی دسیا؟ ڈاکٹر نے دسیا جی ایہدیاں رپورٹاں ساریاں کرانیاں پین گیاں۔ اچھا، اچھا۔ فیر پتہ لگے گا۔ ٹھیک، خرچہ کنا دسیا؟ خرچہ اوہناں نے کوئی 20-25 ہزار روپیہ دسیا۔ 20-25 ہزار؟ ہاں جی۔ کوئی گل نئیں، کوئی گل نئیں۔ 20-25 ہزار دے وچ اگر ساڈا چٹکی ٹھیک ہوندا اے، تے کوئی مہنگا کم نئیں ہے۔ توں انج کر شالو۔ جی۔ ایہہ لے 30 ہزار روپے رکھ توں کول۔ جی۔ تے باقی کوئی وادھا گھاٹا ہویا، تینوں لازمی دسنا۔ ٹھیک اے، تسی میرے اپنے او۔ جی صاحب جی، تہاڈے تے اگے ای بہت احسان نیں ساڈے تے۔ نئیں نئیں شالو، میرے تہاڈے تے کوئی احسان نئیں ہیگے۔ تسی میرے فیملی ممبر او۔ صاحب جی، تہاڈے رنگے لوک پوری دنیا تے بہت گھٹ نیں۔ صاحب جی، اللہ تہانوں عزت بہت دیوے، کیونکہ تسی ساڈے ورگے غریباں دا خیال رکھدے نے۔ تے اللہ تہاڈی لمی توں لمی زندگی کرے، کیونکہ تسی نے تے اسی آں، اسی تہاڈے نال نال ہی جیندے پئے آں، کیونکہ تسی ساڈی بہت قدر کردے نے۔ نہیں نہیں چٹکی، ایسی کوئی گل نہیں یار، تسی میرے فیملی ممبر ہیگے او۔ اچھا شالو۔ ہاں جی۔ کوئی ہور پیسے دی ضرورت ہوئی، وادھا گھاٹا ہویا تے مینوں دس دینا۔ جی جی صاحب جی، بس مہربانی۔ ہاں، کوئی مسئلہ نہیں ہیگا۔ تے توں چٹکی نوں لے کے ڈاکٹر کول پہنچ۔ ہاں۔ ٹھیک ہے، کوئی مسئلہ ہے تے مینوں دس دینا۔ ٹھیک ہے صاحب جی، بہت مہربانی، بہت۔ اللہ تہاڈی لمبی زندگی کرے، اللہ میاں تہانوں بہتا دیوے، بہت اسی تے خوش ہاں، تسی ساڈا خیال کیتا ہے۔ آ جا، ڈاکٹر دی کلینک بند ہو جا۔ چلو، ٹھیک ہے صاحب جی فیر۔ ٹھیک، ٹھیک، رب راکھا۔ ہاں بھئی لمبو۔ جی۔ ہاں، تیرا کی مسئلہ ہے؟ مسئلہ ایہہ سی جی کہ اگر تہاڈی اجازت ہووے تے میں رات نوں گھر چکر لا آواں، امی دی طبیعت بڑی خراب سی جی۔ کی ہویا ماں نوں؟ پتہ نہیں بس جی، تھوڑے بیمار جیہے ہن، فون آیا سی اج۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں جی۔ ہاں، تے چل کوئی گل نہیں میرا پتر، توں چلا جا گھر، تے سویرے ذرا فیر ٹائم نال آ جائیں۔ اچھا، تھوڑے جیہے پیسے دی ضرورت ہے سی جی۔ اچھا، اچھا، پیسے کنے چاہیدے پیسے؟ 5000 روپیہ دے دیں۔ اے لے میرا پتر، 10,000 روپے لے جا۔ ٹھیک ہے؟ جی، جی۔ ماں جی نوں دے کے آنا۔ جی، جی۔ کوئی مسئلہ مسائل ہووے تے مینوں دس دینا۔ ٹھیک ہے، بڑی مہربانی صاحب جی، بڑی مہربانی۔ کوئی گل نہیں، کوئی گل نہیں، کوئی گل نہیں۔ اے توں کپ رکھ دے۔ اچھا صاحب جی، میں کپڑے وی لئی جاندا ساں۔ اچھا۔ نالے کپڑے دھوائی لے ساں، نالے امی ہوراں نوں دوائی لے دتی آ ساں۔ ہاں، ٹھیک ہے میرا پتر، توں ویلے نال پہنچ۔ ہاں جی۔ ٹھیک ہے، تے سویرے ذرا ٹائم نال فیر آ۔ پلیز، اوکے سر۔ ہاں، جان، خیر۔ یا اللہ پاک، تیرا لکھ تے کروڑ واری شکر ہے میرے مولا کریم، توں مینوں اس قابل کیتا ہے۔ ورنہ میں تے کسے دی مدد کرن جوگا ہے ہی نہیں ساں۔ تے نالے میں اپنے ملازماں نوں تے کدی ملازم سمجھیا ہی نہیں۔ میں تے انہاں نوں ہمیشہ اپنا فیملی ممبر سمجھنا۔ چلو، اللہ پاک سب نوں رحمت کرے تے سب نوں شفا دے۔ اوہ، اوہ۔ مزید اچھی تے فنی ویڈیوز دیکھن واسطے تہاڈے اپنے چینل بھٹی دا ڈیرہ نوں لائک، فالو، شیئر تے سبسکرائب ضرور کر لو تاکہ ساڈیاں آن والیاں اچھی تے فنی ویڈیوز تہاڈے تک پہنچ سکن۔ شکریہ۔